جلدی جلدی پتے ہو جاون کھجی دے۔ اتھوں کھوہ کے نا تے ماسی موندا نوں دیساں، اوہنوں آکھساں سوہنیاں جیہیاں جیہڑیاں نا چھبیاں، او مینوں بنھ کے دے۔ اگلیاں تاں ساریاں جیہڑیاں ترٹیاں بھجیاں پئیاں۔ اگلیاں تاں ساریاں ترٹیاں بھجیاں پئیاں۔ کوئی سمجھ نہیں آندی پئی، ایہہ ہوونے کدوں ہے؟ نادیہ، ایتھے کی کرن لگے؟ کجھ وی نہیں، تسی ستے ہوئے آ تے میں کھجی دے پتے ویہندی پئی آں، اپنیاں ساریاں چھبیاں تہانوں پتہ ہے، بھجیاں ترٹیاں پئیاں نیں۔ نہیں، نہیں، ایہہ کرن دی کیہڑی ضرورت ہے؟ ویہندی پئی ہے، ایدوں سڑا کے، ایدوں سڑا کے، ہر پاسوں مینوں دکھ لگدا پیا۔ میں ہن آئی آں، اسے ٹائم ہی آئی آں۔ نادیہ۔ احمد شیر۔ اپر جاندی پئی ہے کملیا، ڈھے پئی ہے تے میرا کی بنسی گیا؟ خیر ای، اتنی گھابری ہوئی کیوں ہے؟ تہانوں پتہ ہے، تسی مینوں اچی آواز وی دیو تاں میرے دل نوں کجھ ہون لگ جاندا ہے۔ اچھا، میری گل سن، اک اور اوپروں ملکھ لگدا پیا ہوندا، تینوں کوئی ویکھ لیسی، کوئی بری نظر نال تک لیسی، تے میرا کی بنسی گیا؟ پتہ ہے نا، کیڈی مشکل نال تیرا میں رشتہ لیا۔ ہاں جی، مینوں پتہ ہے۔ تے میرے کول برداشت نہیں ہوندا کوئی تینوں ویکھے وی۔ احمد شیر، میرے کول غلطی ہو گئی ہے، مینوں معاف کر دیو۔ میں ایویں بس آئی آں بھئی تسی ستے ہوئے آ، تہانوں اٹھانا گوارا نہیں کیتا۔ میں کہیا بہت سوہنی نیندر ستے ہوئے۔ تے میرے ذہن وچ آیا بھئی میں چھت تے جاندی آں تے کھجی دے پتے ویکھ آندی آں بھئی نکلے کھلوتے نیں تے ماسی موندا نوں۔ ایہہ پتے جو تروڑسیں، او پتے انہاں ہتھاں تے لگ جاسن، تیرا خون نکل آسی۔ تے میرے دل وچ خون نکلنا، تیرے ہتھاں چوں نکلنا ہے تاں۔ اچھا ٹھیک ہے، میں نہیں تروڑدی۔ میرا ویکھیں نا گلا کتنا خراب ہو گیا۔ تے تہانوں آکھیا نا بھئی تینوں ساری ٹائم میں آکھیا تے مینوں نا نمک والا پانی گرم کر کے دے، گرگارے کرنے نیں۔ توں مڑ دتا ہی کوئی نہ، اتوں ٹائم ہو گیا۔ اتھوں ٹائم تھوڑا رہندا تاں ہن افطاری ٹائم تہانوں میں پانی نمک اچھا، والا۔ میری گل سن، اج نہ سموسے بنانے، نہ پکوڑے بناونے تے نہ چاول بناونے، ٹھیک ہے؟ باقی چیزاں بنا لینیاں تے نہ ہی ٹھڈا پانی کرنا، تازہ ایں گرم پانی ہووے، او میں تو لینا، ٹھیک ہے نا؟ اچھا، ٹھیک ہو گیا۔ آ جا گھر۔ گل اے، میرے بھرا نا ریجھاں دی شادی کیتی تے آہندے نیں اوندے نال پیار ہی بڑا ہیس سو۔ تے میرا تاں دل اے نا، اج سارے اوہدے کول نہ چلیے، اتھے دوپرا کرساں، اسے دے ہتھ دے کھانے کھاساں۔ اللہ۔ ہاں، آہندے نیں کھانے شانے وی آ کتاباں نوں ویکھ کے سکھی ہوئی ہے۔ اللہ۔ ہاں، تے کدے گیا؟ اللہ تے بلال او، بڑا اودا کی، اے دمی ٹوکے رگڑ لیساں، او راہ گرنے چ وڑیا رہنا۔ تے ملنگی کدے بھلا؟ ملنگی! جی۔ اے تاں پہلے کالا۔ آ ویکھاں۔ بسم اللہ ابو جی، کی حال ہے؟ میں آ دھپ تے سکیندا پیا، تے میری طبیعت بڑی ڈاؤن ہے۔ ابا ڈورا تاں کوئی نہیں، ایڈا چھک تو نہیں کیتی۔ اے تاں کنجرا کدھ نال کھڑوتا، سندا نہیں۔ بچھاویں تے پیا میں منجی تے۔ کدے کھانا شانا دی، کدے دعوت آ جاوے تے بے، ہیں؟ آ ابو، ہلا میری گل سن نا۔ گلاں توں اے چھوہراں والیاں کرن لگ جانا، جیویں او چھوہر ہن تاں توں وی بن جانا، اپنی عمر ویکھ۔ پتر اوئے، تے بیلی اوئے۔ ایس نوں جیہڑا موبائل لے کے دتا اے، ساری دیہاڑی تھائی بہہ کے ویہندا ای۔ اے ٹوکے کوئی نہیں رگڑدا۔ ٹوکے، اللہ معافی، 100 سال دا تاں ابا ہویا کوئی نہ۔ ایہو اے 50-60 سال دا ہوسی۔ گل اے نہیں۔ ہن اے جو ادھر گنی وچھا کے تے موبائل اس طرح اکھیں توں رہ جاسی، بیڑا بڈ جاسی۔ اے تروٹ موئن میں بارہ کیہڑی واسطے؟ گل لے، او کسے ٹائم ہوندے کہ توں نیتی اس دے وچ وڑے ہوئے آ موبائل وچ۔ تے دوسری تھوڑا مارے، کݨک وڈھ کے لیاندی ہے، تھانوں 2 منٹ بہہ کے کسے دے سر تے نیک چنی شامی لکڑاں ہی تے رات دی دو۔ بکواس بند کرو، ساڈی وی سن۔ اے بس تے تمیز کائی وڈا گل کیویں پیا کریندا۔ اس ٹائم توں آنا پیا، دودھ دا پورا کرنا ہے۔ تے دودھ دی لوڑ تے نہیں، جیہڑا دودھ مڑ جیہڑا نیک تیریا بوس کے تے لٹے پیندا ودا۔ اے مڑ کدوں میں اللہ واسطے لے۔ ہلا گل سنو، تیرا پیو پیا آہندا ہے تہاڈا، بھئی او تہاڈی جیہڑی نویں چاچی، اوہدے ہتھ دا جا کے کھانا کھا آویے۔ اوہنے میری سنی ہے۔ نہیں، نہیں ابا، چل۔ تیاری کر لو۔ تے میں نہ کیہڑی تیاری کرنی؟ اگر کیہڑا شریک بیٹھے نیں۔ کوئی نہیں، چاچے چاچے نے بوہے تے جانا اساں۔ تے اج نا کھانا۔ ہاں، ویکھ تاں وی آندے بڑی او کھانے پکائیندی جیہڑے آ مصالحے والی کتاباں توں وی کیندے۔ ہاں۔ ہاں، تے او کہ بڑے بڑے رنگ کرے۔ تساں تے کھان نوں جانا کدی۔ بڑے بڑے کھانے بناؤ، نیٹ توں ویکھ کے تاں۔ او گل کھاون دی وی نہیں ہوندی۔ او جو ہن اس ریجھاں دا کیتا ہے، تے اسی وی تاں ویکھیے کہ ساڈے نکے بھرا دی دوئی جتی پا لئی نا، جتی تاں میں کپڑے نہیں میں وٹے، جتی دوئی پا لئی۔ جا پا۔ برادری چوں باہر کیتا، لوکاں جو ویکھ تے آوی جا۔ او راج لئی سی آیا ہووی، ادوں میں جتی۔ اور نکلو۔ ایہہ ٹھیک ہے، میں آنا۔ ہلا تاں مڑ کے چار پیسے ہے جیہڑی چھویر دی تلی تے رکھنے نہیں۔ کملی نہ سیانی، میں ہن تینوں کی دساں؟ اے ابا پیسے کیویں نے تے ابا دا سلوکے چین۔ ہاں۔ او تاں میں اگے علاج گتھلی کدے گھتی سی، پتہ نہیں۔ پراں جتی وٹا میں۔ آ ویکھ۔ واہ جی واہ۔ اے صبح آپاں پچھیا نہیں تے آندا پیا کوئی نہیں۔ ابا ہزار اک تاں کنجر اک تاں منگا لی۔ لوا دیساں پیکج۔ نہیں، بھکھے اگے ٹرو۔ پیکج۔ شکر ہے۔ اوئے آؤ جی، بسم اللہ کرا۔ نادیہ۔ وعلیکم السلام۔ ہاں بھتریا، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک۔ تو سنا، ٹھیک ہے؟ اور ٹھیک ہو بھائی؟ ماشاءاللہ بھائی، سارا ٹبر جوڑ کے آئے ہو اج تاں، ہاں؟ اج اساں آکھیا دو بھرا اتھے ہی کھا رہے ہوندے ہیں۔ چنگی گل ہے، ایہہ کیہڑا مسئلہ ہے؟ تہاڈا اپنا گھر ہے۔ ایدے آ جاؤ۔ بہو، بہو۔ ہور؟ روزے ہی نے؟ ہاں، کی بنے؟ کہ کہیں نوں کوئی نہیں۔ نہیں، روزے تے تیاری ہے چاچا۔ میرا نا تیرے کول کر کے جاواں۔ جی، ہوندے افطاری کرو تسی، بالکل کرو، بے شک دو دن رہو اتھے۔ تے اے تھوڑا جیہا نا بخار تے گلا خراب ہو گیا۔ اے جیہا گرگرا جیہا کرے۔ او یار، راتی اینوں میں آکھیا، کل راتی وی، تے لیٹ ہو گئی۔ اچھا، ہن نہ دسو بھائی نوں۔ اچھا بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ میں کر دیساں آکھے نا افطاری توں بعد۔ ہاں۔ ہاں جی۔ تے تسی ٹائم نہ ضائع کرو۔ جے اگر انہاں روزے دی افطاری اتھے ہی کرنی ہے، تے مڑ تسی انج کرو، جلدی جلدی جا کے سامان وغیرہ لے آؤ۔ ٹھیک ہے۔ تے میں انہاں کول باہندی ہاں۔ چلو۔ مڑ جویں تسی آئے، میں تسی گپ شپ لاؤ۔ تے میں اج تہاڈی افطاری ایہی کرائیساں۔ کدی زندگی دے وچ ایہو جہی افطاری نہ کیتی اس نے۔ سارا ملو خاص۔ کجھ میں وی پکا لیندا ہوندا تے کجھ نالے وی پکا لیندے نے۔ اک دو چیزاں میں بنا لیندا ہوندا۔ جیہڑیاں جناب میریاں ریسپیاں ہونیاں نا، او تہاڈے نال میچ کوئی نہیں کرنیاں۔ اے بھائی، اب ویندی او نیٹ توں، کتاباں توں تے ہر شے۔ او تے میں اگے او جڑی رہندی ہے سارا دن جیہڑا نا بناون تے ہر شے۔ چلو ٹھیک، میں لے آواں۔ ٹھیک ہے، تسی جاؤ، بہو بلال۔ بہو، بہو بلال۔ ہور سنا؟ ہور ٹھیک ٹھاک جی۔ چاچا، چاچی تے بھتریا ٹھاندے بڑے پئے نے۔ الحمدللہ۔ سوہرے سنا۔ الحمدللہ، اللہ دا شکر۔ روزے روزے سارے رکھی ہم نے۔ اللہ دے حکم نال۔ ماشاءاللہ۔ میں تاں دو وچوں چھڈایا نہیں۔ میں چاچا سارے لئی۔ او، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے بھرا نال سوہنی پئی نبھدی ہے۔ بلال۔ ہاں جی۔ میں پیا نا، ایدے، بہہ، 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 بہہ۔ بہو تسی۔ او میں نا موبائل وسر گیا، نالے چیزاں پچھنیاں کی کی لینا ہے۔ توں بہو میرا چن، بہو۔ اور مینوں او دسے نا کی کی لینا ہے، اللہ دے بندے۔ اچھا، تسی بہو۔ ٹھیک ہے۔ اور کی تماشا لائی بیٹھی ہے؟ پھر، کوئی تماشا نہیں لائی بیٹھی۔ میں تیرے منہ تے مارنی ہے۔ جتنا مینوں تیرے نال پیار ہے نا، شاید ایہہ پیار نفرت نہ بدل جاوے۔ کی مطلب تیرا؟ کیوں بیٹھی ہیں جوڑ کے اوندے نال؟ احمد شیر، تیرا بھتریا تے میرا وی بھتریا، پوترے میرا۔ بھتریا بعد وچ ہوسی، غیر محرم ہے، بھاویں جو وی ہے تیرے۔ کیویں غیر محرم ہو سکدا ہے یار؟ او تیرا بھتریا تے میرا پوترے۔ مینوں کوئی وی بندہ تیرے نال بیٹھا ہویا تے چنگا لگدا۔ بے شک میرا بھرا وی کیوں نہ ہووے سکا، ایہہ تاں اوندے چ جمیا ہویا ہے۔ مینوں بھرا وی نوں چنگا لگدا۔ انہاں نوں کیوں سنیندے پئے ہو؟ جویں تسی آکھیا میں اونجے کر لیساں، لیکن مڑ انہاں نال رویہ خراب۔ جتنا روکدا نا، اتنا توں کسے نہ کسے دے قریب آئی کھلوتی ہوندی ہے۔ اچھا، میری جان نکلن آندی ہے جس ٹائم توں ایہو جہی کوئی حرکت کرے۔ میں تو نہیں برداشت ہوندا کوئی وی تیرے کول بہوے تے کوئی تیرے نال گل کرے۔ اچھا۔ ہن ایہہ غلطی نہ ہووے پئی، سمجھ؟ اچھا، نہیں ہوندی۔ تماشا بن سی گیا۔ سندے پئے نیں، انہاں نوں نہ سنی۔ اچھا، ٹھیک ہے۔ جاؤ تسی سامان لے آؤ۔ اللہ میری توبہ، کڈا شاطر بندہ ہے تے پتہ نہیں کی چاہندا اے میرے کولوں، کوئی سمجھ نہیں آندی پئی۔ میرے نال، میرے تے مکھی وی بیٹھی ہووے یا میرے نال ککھ وی پیا ہووے، تے اس توں وی ایہہ جیلس ہوندا اے، سڑدا بجھدا رہندا اے۔ تے ایہنوں اپنے بھتریا وی نہیں چنگا لگا۔ اوہ میرے کول بیچارہ بیٹھا ای آ نا، جے بہہ وی گیا تے کیہڑا ایڈا عیب ہو گیا اے؟ میرا پتر اے، اس دے بھرا دا پتر اے، تے ایہنوں اوہ وی نہیں چنگا لگا۔ چلو، ہن نہیں بہندی اوہدے کول۔ چھوڑ، کی میرا بھرا کملا تاں نہیں ہو گیا، واہ رولے بھجدا ودا تے اندر۔ نہیں، نہیں، اوہ میرے کولوں پچھن آیا ہا بھئی کی شے کی شے لینی، تسی ایتھے بہہ جاؤ، تھوڑا کھلے کھلے ہو جاؤ۔ اچھا۔ تے میں اوہنوں مڑ دسیا بھئی فلانی فلانی شے لے کے آنی اے۔ تے نالے سب توں وڈی گل پتہ کی اے تہاڈے بھرا اچ؟ ہاں۔ بھلیکڑ اے اک نمبر دا۔ ہاں۔ پرس اندر بھل گیا، اوہ چاون آیا۔ ہاں۔ اچھا نادیہ، میں تاں توں پچھنا بھئی ماں پیو لے جانی ایں؟ الحمدللہ، جس ٹائم دل کرے، وگ جاندی آں ماں پیو نوں ملن واسطے۔ ٹھیک ٹھاک اے نا؟ ہاں جی۔ بھرا کتنا اے؟ اک منٹ، اوہنوں ایہہ گل سمجھاویں۔ اچھا۔ جس تینوں لے جاوے نا تیرے پیکیاں تے، کتے تینوں بس سٹاپ تے نہ بھل جاوے۔ نہیں، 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 مینوں نہیں بھلدا، باقی سارے کم بھل جاندا اے۔ بھرا کتنے نیں؟ ترے بھرا نیں میرے۔ ماشاءاللہ۔ اللہ پاک زندگی کرنے۔ اک تے توں اکا ایں کہ ہور وی؟ نہیں، بھیناں وی اسی ترے آں، ماشاءاللہ۔ چپ کر، میری درانی ماشاءاللہ سوہنی۔ ہاں، سوہنی، اللہ پاک زندگی کرے۔ اللہ پتر دیو سوہنا۔ آمین، آمین، آمین۔ جزاک اللہ، thank you. ویہڑے تاں بھائی وسدے پئے تے کھلے سوہنے لگدے پئے۔ جدوں اولاد ہوئی نا، اوہ آہندے نا، اپنے جمے ول سکھیندے۔ ہاں۔ تے مڑ مزید زندگی اچھی ہو جاسی۔ بھائی جان، تہاڈے دھیاں پتر وی تاں میرے دھیاں پتر ای ہن، اگر فرق نہ کرو تاں۔ صحیح گل فیر۔ تے نالے ویسے وی نا، جیہڑے بچے ہوندے نیں نا، اوہ تاں پیار دے ہوندے نیں۔ ہن تہاڈے پتر نال مینوں بڑا پیار اے، تے اوہ وی میرے اک اک گل تے ہزار ہزار واری جی جی کردا رہندا اے۔ چاچا، آپ میری گل سن، پڑھے ہویا تے ان پڑھ دی آ گل ہوندی، پڑھی ہوئی آئی، ویکھ لا وی کھانے ویکھ آندے پئے بڑے ڈیزائن تے پکے۔ تے نالے نا، اگے میں نا تہانوں غلطی توں بھرا سد بیٹھی ہاں، تے اس واسطے ہاں۔ او چلو، کوئی نہیں، رولا ہی کوئی نہیں، مڑ اجے تے نویں نویں آئی ایں، پتہ سارے وسیب دا تینوں لگ جاسی۔ ایہہ میرا وڈا پتر اے تے آہ میرا چھوٹا۔ ہاں جی، ہاں۔ میں تاں اگے وی آمنا چاچی۔ ہاں۔ بھرا میرا قسمت والا اے۔ توں ماشاءاللہ سوہنی ایں، ہیں؟ اوہ وی کوئی نہیں کوڑے، اوہ وی سوہنے، ماشاءاللہ، اللہ پاک زندگی کرنے۔ تے میرے ساہ نال ساہ لیندے ہن۔ شکر الحمدللہ، مینوں اللہ پاک گھر والا بہت اچھا۔ میں وی تاں جے زندگی نبھائی اوہدے نال، ہیں؟ کیوں؟ تہاڈی بیگم وی سوہنی اے، ماشاءاللہ۔ نہیں، نہیں۔ پرسوں لڑے تے میری ماں نہ کرے کہ چمبڑے جان جے دکھ والا، زندگی خراب ہو گئی۔ اچھا، ہن انج کردے آں۔ آؤ اندر برانڈے چ بہندے آں، اوتھے تہانوں میں منجیاں پا دیندی آں، ایتھے بہوں دھپ اے، تے ایہہ نہ ہووے مڑ روزے لگے پئے ہوون۔ ہاں۔ چلو۔ اللہ جاندا بہوں سمجھدار۔ میں چاہ، نہیں، نہیں، ہن ایہہ گل نہیں۔ اچھو چل، ملا چا کے گھت منجی۔ ہاں، لے جا، میں سرہانے لے آواں۔ چار سرہانے۔ اوہدے نال کیہڑی کار کردی پئی، بندہ پچھے۔ کی حال اے سائیں؟ بیمار تاں کوئی نہیں، ٹھیک ہاں۔ تے تینوں کی اے، توں دس۔ اونج حال ہی پچھیا سن۔ کس واسطے حال پچھے؟ تیری میں بہن لگدی ہاں؟ ہیں؟ اللہ معاف کرے، بہن میں کیوں سدنا تینوں؟ تے مڑ مینوں ایتھے کھلاریا کس واسطے؟ دس۔ توں مینوں چنگی بہت لگدی ایں، میں پیار کردا۔ میں تینوں چنگی لگدی نہیں؟ تینوں شرم حیا کوئی نہیں آندا؟ تینوں میں ہزار واری بکواس کیتی کہ میرا راہ نہ ڈکیا کرو، تے تیرے جیہڑے مقصد ہن نا، او پورے کوئی نہیں ہونے۔ پر تینوں تاں سمجھ ہی میری کسے گل دی نہیں آندی، ضرور اپنی بے عزتی کروانی ہوندی اے۔ توں بے عزتی لکھ واری وی کرے نا، توں جس راہ تے وی لگے میں اگوں تیرا ڈکاں۔ اے ویہندا پیا، ہن میں ہتھ جوڑدی پئی ہاں، اگے تینوں میں ہک ماری اے تے ہن میں تینوں ترے چار دھر دیونیاں۔ توں مینوں ہزار مار لے، مینوں تیری چاٹ ایں لگدی جیویں گلاب دے پھل اے۔ توں مینوں دس، تیرے گھر ماں بہن کوئی نہیں؟ ماں بہن تاں توں کائے نا۔ میں کوئی نہیں، ہیں؟ میں کوئی نہیں تیرے گھر، ہیں؟ تینوں شرم حیا کوئی نہیں ہوندا؟ تمیز تیرے چ کوئی نہیں؟ بدتمیز آ۔ تینوں میں سمجھیندی وی پئی آں، اتوں مہینہ ویکھ کیڑا چڑھیا ہویا، توں اپنیاں حرکتاں ویکھ۔ اے ٹوپا کیڈا پایا ہوئی؟ اے توں حاجی بنیا ودا؟ روزہ رکھیا ہویا ماں، انشاءاللہ۔ روزہ رکھیا ہوئی؟ توبہ یا اللہ، روزہ رکھ کے وی تینوں ایمان کوئی نہیں۔ نیٹ تے چلدا ہی کوئی نہیں پیا، توبہ ہے۔ پتہ نہیں کیڑا احمد شیر پیکج لوا کے آ گیا۔ بلو دی کال۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بلال۔ چاچی، کی حال؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ ٹھیک ٹھاک چاچی۔ چاچی، کدے ہو، گھرے ہو؟ ہاں، میں گھرے ہاں۔ چاچی، میں آندا پیا تہاڈے نال کم آ۔ کی کم آ تے کیوں آندا پیا؟ نکا ہی کم آ تہاڈے نال تے۔ میری گل سن بلال، اوہرا نہ آویں پیا تے مینوں دس، میں آ جاندی آں، میں تیری گل سن لیندی آں۔ میں تے گھر دے بیک سائیڈ تے کھلا۔ میرے گھر the back side تے؟ جی۔ اچھا ٹھیک ہے، اگاں نہ آویں، میں اگاں آندی پئی آں تیرے ول، میں تیری گل سن لیندی آں۔ اچھا، باہر۔ ہاں، ٹھیک ہے، اللہ حافظ۔ اینوں کیہڑا کم پے گیا ہے؟ چلو، کی پتہ کیہڑا کم ہے، سنبھال نوں جا سن لیندی آں گل۔ چاچی، آ وی جا، گھنٹہ ہو گیا۔ اللہ، تیرے واسطے ایہہ گھنٹہ ہے۔ ہور سنا؟ ہاں، ٹھیک ٹھاک۔ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تے ایہہ دس، او کیہڑا ایڈی ارجنٹ کم پے گیا تینوں میرے نال؟ کم پے گیا تے چاچی کرنا وی تاں ہے۔ کیہڑا کم؟ کرن والا ہویا تے میں کرساں، نہ کرن والا ہویا تے میں نہ کرساں۔ او ثنا نہیں تہاڈی گوانڈن؟ ہاں۔ او مینوں چنگی لگدی ہے تے میں اوہنوں دو ترے وار راہ وی ڈکیا۔ نادیہ۔ پتہ نہیں۔ نادیہ، ایہہ کدھر گئی ہے؟ توبہ، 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 میرا پترو، تیری ایہہ عمر پڑھن والی ہے، تے توں کیہڑے کمیں وڑدا پیا ہے؟ ہاں چاچی، توں کم کون سدا، ہن گل کر۔ تیرے چ عقل شعور ہے کوئی؟ تینوں شرم کوئی نہیں آندا؟ تیرے چاچے نوں پتہ لگ گیا یا تیرے پیو نوں یا تیرے وڈے بھرا نوں پتہ لگ گیا یا ماں نوں پتہ لگ گیا تے او مینوں کی آکھسن بھئی توں اینوں سمجھاون آئی ایں، اینوں پٹھے راہ تے لان آئی ایں۔ انہاں نوں کیہڑا پتہ لگنا، میں چاچی کم کرے۔ ہوئے حال اوئے، میرا تے چلو انہاں نوں نہ پتہ لگسی، تے جے اگر اونج انہاں نوں پتہ لگ گیا بھئی توں مینوں ایہہ گل آہندا پیا ہے، تے مڑ بھلا کی بنسی؟ پاگل تاں نو توں؟ نہیں چاچی، پتہ میں لگن نہیں دیندا، توں خدا کے نا۔ احمد شیر! احمد شیر! احمد شیر! احمد شیر! شیر، ایہہ توں کی کیتا ہے؟ ایہہ کی میں کیتا؟ ایہہ کی کر چھڈیا؟ میں اپنا بھتریا مار چھڈیا۔ نادیہ، نادیہ، دسیں نہ پئی کسے نوں۔ نادیہ، نادیہ۔ اللہ میری توبہ، احمد شیر اپنے سکے بھتریے دی جان لے لئی۔ تے ہن اس مینوں وی کوئی نہیں چھڈنا۔ مینوں پتہ ہے، اس مینوں وی مار دینا۔ یا اللہ بچا لا، یا اللہ بچا لا، یا میرے اللہ بچا لا مینوں۔ اس تاں کوئی وجہ نہیں پچھنی، اس کوئی گل نہیں پچھنی بھئی کیوں کھلوتی ہوں تے کیہڑی وجہ توں کھلوتی ہوں۔ اس تاں مینوں مار دینا۔ اللہ میری توبہ۔ یا اللہ، اس اپنے سکے بھتریے دی جان لے لئی، اس اک واری وی نہیں سوچیا، نہ ہی اس کوئی پچھیا سی، اس مینوں وی مار دینا۔ نادیہ۔ چپ، چپ۔ احمد شیر، اللہ دا ناں ہے، مینوں کجھ نہ، میرا کوئی قصور نہیں، میری کوئی غلطی نہیں، مینوں کجھ نہ کہیں، مینوں نہ ماریں۔ تیرا کوئی نہیں قصور، تیرا کوئی نہیں قصور۔ میں تینوں پچھن آئی ہاں۔ آ، آ موبائل۔ گل تاں سن، توں ڈردی کیوں پئی ہے؟ میں تیرا گھر والا ہاں۔ نادیہ، تیرا قصور ہی کوئی نہیں۔ مینوں پتہ ہے توں میرا گھر والا ہے، لیکن توں اپنے بھتریے دی جان لے لئی۔ میں نادیہ، غلط فہمی وچ ہو گیا سارا کجھ۔ میری گل سن، میں تیرے کول ہتھ جوڑی کھلوتا، میں تیرے پیر پھڑدا۔ میری گل تاں سن۔ میں نا جوش کوئی نہیں رہیا۔ مینوں نہیں پتہ لگا میں کی کردا پیا۔ آ ویندی پئی۔ کسے نوں دسیں کوئی نہ کہ میں بھتریا ماریا۔ میں ساری زندگی تیری اتنی خاطر کرساں گا، کدی تیرے اُتے انگل نہ چلساں گا۔ میں تیری خدمت کرساں گا۔ میں ایویں نہیں پئی، میں بچا چا، نہیں تاں کسے نوں پتہ لگ گیا نا۔ دسدی، میں کیوں دسنا کسے نوں؟ پر مینوں کجھ نہ آکھیں۔ میں کدی وی نہ، میں اپنی سوہنی زبان کدی کجھ وی نہ آکھاں۔ ہاں، تے بس۔ اٹھ، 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 اٹھ۔ توں پریشان نہ ہو۔ ایویں سمجھنا اے کہ توں ویکھیا ہی کوئی نہیں، ٹھیک اے نا؟ کھا قسم میری۔ تیری قسم، میں کسے نوں وی نہیں دسدی۔ بس ٹھیک اے۔ ایندے واسطے نا توں میرے نال لڑنا، میں تیرے نال کدی وی نہ لڑساں گیا۔ ہمیشہ تیرے کول پیار نال تے جھک کے گل کرساں ایں کر کے۔ ٹھیک اے نادیہ؟ آ جا، توں پریشان نہ ہو۔ آ جا، باہر آ جا۔ کی آہندا پیا توں، کسے نوں دسنا نہیں؟ پر میں کیوں دساں کسے نوں؟ اگر میں کسے نوں دس چھڈیا نا، تے اس تاں میری وی جان لے لینی۔ مینوں پتہ اے، بہوں وحشی آدمی اے۔ اج تاں مینوں اپنا گھر والا گھر تے وحشی ڈھیر لگدا پیا۔ اللہ میری توبہ، بیچارہ بال جنوں اس قتل کر چھڈیا، اس اک منٹ وی نہیں سوچیا تے نہ ہی اس کوئی گل سمجھی اے۔ ایندا بھتریجا، جیہڑا بندہ اپنے بچے نوں معافی نہیں دے سکدا، اس مینوں معافی کی دینی؟ میرے کولوں قسم وی چوا لئی سو کہ میری قسم چا، کسے نوں دسیں نہ۔ اوہدے ماں پیو نوں تے بھرا نوں تے ساریاں نوں پتہ لگا تے انہاں دے دل تے کی بیتنی اے۔ توبہ یا اللہ، توبہ یا اللہ، توبہ یا اللہ، معاف کریں۔ اوئے اماں، شیر کوئی نہیں۔ اماں صبر کرو، اماں صبر کرو۔ جس میرے بھرا نوں قتل کیتا، میں انشاءاللہ اوہدی ہڈی ہڈی بھن چھڈیساں۔ کدوں صبر کراں؟ او میرے پتر دے نال کوئی دشمنی وی نہیں کسے دی۔ او توں دس چا، تیری کسے نال دشمنی؟ او میری اماں، کسے نال دشمنی کائی نہیں۔ اوئے او صحیح پیا جی، کتے بے غیرتا، جے کسے نال تے لڑیا بولیا تے سانوں دس۔ او اسی آپ بندے لبھ لیساں گے۔ اوئے ابا، میرا کھلوکا ٹکر ہی حرام ہویا کھلی، مینوں قاتل میرے بھرا دا دسو۔ اوئے میرے بھرا دا قاتل دسو، نئیں میں جڑ نسل مکا چھڈاں۔ آ میرا پتر مینوں لیا کے دیو۔ او تیرا میں شیر جنازے تے وی کوئی نہ، اور اجے تک کسے نہ دسیا ہوسی گیا۔ اوئے ہوئے۔ او میں تاں ایہہ پریشانی لگی کھلوتی، اور بھرا دا پتہ ہوندا، او آ کے او پتہ کریندا، اسی وگ جاندے کدے نہ کدے۔ قاتل جتھے وی ہوندا، زمین جتھے چ وی لک جاندا۔ اوئے، اونوں کسے کوئی نہیں دسیا۔ اوئے، اونوں کسے کوئی نہیں دسیا۔ اوئے، بلو جدوں کا ٹریا ویہڑے چ سوگے مار کے۔ میرا بیڑا کالی ہو گئی۔ اوئے ابا، میں تو دشمن دس۔ اوئے، دشمن دس۔ اوئے، مینوں دس کتھے آئی؟ فرزانہ، میرا اوئے بلو مکا چھڈے ای۔ اوئے بھرا نوں مکا چھڈے بلو۔ اوئے میرا سوہنا نکا بھرا۔ اوئے ابا، میں اپنے آپ نوں کہاڑی مریندا۔ او جے میرے وس ہوندا، مینوں پتہ ہوندا، ایہہ ہو سکدا اے میں کھڑے کھڑوتے نوں اگ نہ لا چھڈاں۔ جے مینوں ابا دشمن جاوے جال تے میں اوہدی بوٹی بوٹی کر چھڈنی اے۔ احمد شیر۔ ہاں۔ تیرے نال میں گل کرنی آہی۔ دس۔ احمد شیر، جو ہونا سی او ہو گیا اے، لیکن ساڈا انہاں نال جانا تاں حق بندا اے نا۔ انج انہاں دے دل وچ وہم بن جانا اے۔ توں پاگل تاں نہ؟ انہاں نوں کدے او نہ ہووے، ساڈے گیاں شک ہو جاندے اوتھے۔ توں نہ گیوں تے تاں شک ہوونا اے۔ سمجھ آئی نا؟ جے وگ گیوں تے مڑ انہاں نوں شک کوئی نہیں ہوونا۔ تے نالے ویسے وی ساڈا حق بندا اے۔ نادیہ، میں بہوں ڈردا پیا۔ پر اوتھے توں جاسیں، تیرے منہ چ کوئی ایسی گل نہ نکل جاوے تے میں پھس جاساں گیا۔ احمد شیر، میں پاگل ہاں؟ تیری قسم نہیں چائی۔ میں اوتھے کوئی وی ایسی ویسی گل نہیں کردی، لیکن ساڈا حق بندا اے، اسی جانا اے۔ بس مینوں نہیں پتہ کسے گل دا۔ اچھا۔ اگے جیہڑا چن چڑھانا، او تاں توں چڑھا لیا اے، لیکن اگر ہن جاویے وی نا تے مکالے ہوساں ڈھیر سارے۔ تیار رہندی پئی اے، اوتھے کسے کول وی ناں نہ لویں پئی۔ احمد شیر، میرے اگے ہتھ نہ جوڑ، میں نہیں کسے دے اگے ناں لیندی تے نہ ہی مینوں کوئی ضرورت اے۔ توں وی پھس جا۔ میں نہیں چاہندا کہ میں جیل وچ وگ جاواں، توں ایتھے کلی ہو جائیں۔ تے ایہہ گلاں پہلے سوچنیاں نی نا، ہن توں ایہہ سوچدا پیا، ہن سوچیا کی فائدہ؟ اچھا، ہن ہی کجھ نہیں گیا، توں نہ دسیں نا کسے نوں تے کجھ وی نہیں ہوندا۔ انہاں نوں میرے اتے شک ہی کوئی نہیں ہونا۔ ٹھیک اے۔ ہن انہاں نوں ایہہ گل کیویں کرساں بھئی اسی کدے ہاسے تے کدے نہیں؟ ہاں، ہاں۔ انہاں آکھنا کل کوئی نہیں آئے۔ ہاں، ہاں۔ اسی آکھساں اسی لاہور گئے ہاسے۔ ٹھیک نہیں؟ مینوں تاں پتہ لگا، اسے ٹائم اسی آ گئے۔ ٹھیک اے؟ جتی پا۔ ویکھ لویں۔ پکی ہو کے رہویں۔ پکی ہو کے رہساں۔ حیدر۔ جی ابو۔ میرے پتر، میرا دل انج آہندا، توں بھگ جا۔ مینوں رہن دے، میں کدے بننا وساں تیرے نال ہن میرا پتر۔ ابو، گل پتہ کی اے؟ میں ٹھیک اے پڑھے ہوئے آں، لیکن تسی گڑھے ہوئے ہو۔ تہاڈی ساری عمر انہاں سارے مسائل دے وچ گزری۔ تے میں نا بھئی میری تاں زندگی دا ایہہ پہلا اک، کی آہندے نے، پریکٹس اے۔ تے تسی میرے سر تے نہ ہتھ رکھو نا، تے میرے کول کم اس طرح نہیں ہونا۔ تسی میرے نال جاؤ۔ کیونکہ انہاں فون تے تینوں کی آکھیا؟ درخواست تاں نہیں دتی انہاں؟ نہیں، نہیں، درخواست دے بارے مینوں آکھیا ہے پریمی ہوراں، لیکن میں منع کر دتا۔ میں آکھیا ساڈا گھر the case ہے، بلال میرا بھرا ہے۔ ہاں، بالکل جی، تیرا دوست ہے۔ میں اس نوں ایہہ آکھیا کہ جیہڑی جائے وقوع ہے نا، اوتھوں دے فوٹو، اوہ سارا کجھ بھئی تسی سیو رکھو۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تے باقی میں آکھیا انشاءاللہ بھرا دا قاتل جیہڑا نا، میں اپنے ہتھیں لبھنا۔ ٹھیک ہو گیا۔ تے ابو، میں تہانوں اگے وی گل کیتی ہے، مینوں تہاڈا ساتھ ہر حال وچ چاہیدا۔ ٹھیک ہے پتر، دوویں رل کے وگ جانے آں، اوہ تاں کوئی نہیں مسئلہ۔ جی ہاں، تے باقی جیہڑا تجربہ تہاڈے کول ہے نا، اوہ میرے کول نہیں ہے۔ اوہ سارے دسے نے بھئی کس طریقے کیں ماریا یا کوئی شک شبہ یا کوئی نہ۔ بلال دے دسدے پئے ہن بھئی گردن تے نا نشان ہا لال لال جیہا۔ اچھا، اوہ پھاہ دے کے ماریا؟ ہاں جی، پھاہ دے کے ماریا انہیں تے اوتھے اک رومال وی ملیا۔ اچھا، اچھا، تے اونج کسے دی دشمنی آ نہیں یا؟ دشمنی کسے نال وی کوئی نہیں نے۔ اچھا۔ ہک دن پہلے بھرا دے گھروں ہو کے آئے، ائیں ہسدے کھیڈدے پئے آندا۔ اچھا۔ تے خیری میری آن، کوئی مسئلہ مسائل نہ نے۔ ہاں، ہک گل ہے، لیکن اوہ ہالی کچ پک ہے۔ مطلب، ہن دسیساں گا، مینوں اس گل دی تسلی ہون دیو۔ ہاں، ٹھیک ہو۔ ہن میں تہاڈے نال شیئر کردا۔ ٹھیک ہے۔ چلیے مڑ۔ چلو۔ تسی، ہلا میرے نال ہی۔ نہیں، تہاڈے نال ہی، میں وکھرے موٹر سائیکل تے کی کرنا۔ او بلو، ویہڑے خالی کر کے ٹر گیا۔ او بھرا دی ماں بھج گیا بلو۔ او مینوں دسیا کیوں نہیں؟ او پتریا دا منہ مینوں نصیب ہویا، پتریا تیرا۔ میرے دم دا پردہ کرو نا۔ او چاچا بلو ٹر گئے۔ او میری ماں بھج گئی بلو۔ میں لاہور چھوڑیا، اتوں لا رو رو کے میرے گل دی حالت کیہڑی ہوئی کھلوتی ہے۔ توں انہاں نوں وی چپ کروا، توں آپ وی روون لگا تے نالے روون لگا۔ چپ کر جا، صبر کر جا میرے بھراوا۔ ایہہ ہویا کیویں ہے؟ مینوں دس تاں سہی، کدے آ؟ اوئے ساڈے نال انہونی ہو گئی ہے، اساں کسے نال کدی کوئی وعدہ نہ کیتا۔ مینوں کہہ دس تاں سہی، اسی جو گھر کوئی نہ سی، لاہور آسے۔ آ گئے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ صبر کرو جی، صبر کرنا ہے۔ جی، تسی کون ہو جی؟ ہن تاں میرا پتر صبر ہی کرنا پوندا ہے۔ جی ہاں، بالکل۔ کتھے صبر ہوندے نو؟ لاہور بیٹھا ہاں تے خبر آئی ہے۔ اتھوں لا رو رو کے آئے، ویکھ میرے گل دی کیہڑی حالت ہوئی پئی ہے۔ انہاں مینوں دسیا ہی نہیں ٹائم تے۔ تے کون ہے نو؟ اسی سی I D چوں ہیں۔ C I D?